سے تو ہمارے مہمان محترم حافظ قاری زید الرحمان صاحب بھی تشریف لائے ہیں، ان کو ہم نے بلایا، دعوت دی ہے، وہ بھی انشاءاللہ اپنی محصور کو نواز میں کلام نعتیہ کلام انشاءاللہ پیش کریں گے۔ تو اب تشریف لاتے ہیں محترم جناب حافظ زین مدنی صاحب، آؤ جی، حافظ محمد زین مدنی صاحب انشاءاللہ، یہ بڑا پیارا بچہ ہے، انشاءاللہ بہترین پڑھتا ہے، تشریف لاتے ہیں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ماشاءاللہ بڑا ہی پیارا، جاندار اور شاندار اجتماع ہے، لیکن سارے احباب بالکل خاموش اور سستی کا مظاہرہ کر رہے ہیں۔ ذرا بیداری دا ثبوت دیندے ہوئے ذرا بلند آواز نہ کہو سبحان اللہ، بلند آواز نہ کہو سبحان اللہ۔ جڑے جڑے بیدار نے ذرا بلند آواز نہ کہو سبحان اللہ۔ بڑا ہی خوبصورت کلام میں آغاز کر رہا، توجہ دے نال سماعت فرماؤ۔ اللہ حشر نو مدنی دا ساتھ نصیب کر، اللہ حشر نو مدنی دا ساتھ نصیب کر، مقام حوض کوثر تے ملاقات نصیب کر، اللہ حشر نو مدنی دا ساتھ نصیب کر، مقام حوض کوثر تے ملاقات نصیب کر، رب ماڑاتے مجبور ہاں، حرمین تو بڑا دور ہاں، اسی جاوے کیے مکہ تے مدینہ، حالات نصیب کر، اللہ حشر نو مدنی دا ساتھ نصیب کر، اسی کھڑا چھڑ دئیے شرک و بدعت دا، اللہ سوہن نبی دی شریعت نصیب کر، اللہ حشر نو مدنی دا ساتھ نصیب کر، مقام حوض کوثر تے ملاقات نصیب کر، اور دین دی خاطر کوئی دشمن بن جائے، اللہ اپنی رضا تے محبت نصیب کر، اللہ حشر نو مدنی دا ساتھ نصیب کر، مقام حوض کوثر تے ملاقات نصیب کر، اللہ حشر نو مدنی دا ساتھ نصیب کر، اور موت تے آنی ہے، موت تو کوئی بچ نہیں سکدا، اللہ میدان جہاد وچ شہادت نصیب کر، اللہ حشر نو مدنی دا ساتھ نصیب کر، مقام حوض کوثر تے ملاقات نصیب کر۔
جڑے پاک نبی دے یار نے او جنت دے حقدار نے جڑے پاک نبی دے یار نے او جنت دے حقدار نے جڑے مدنی دے حبدار نے او دین دے پہریدار نے جڑے پاک نبی دے یار نے او جنت دے حقدار نے ابو بکر دی میں کی شان دساں جن مدنی نو کندھیت چایا ہے ابو بکر دی میں کی شان دساں جن مدنی نو کندھیت چایا ہے ہر اوکھے سوکھے ویلے وچ مدنی دا درد وڈایا ہے بن میرے نبی دے تابعدار نے جڑے میرے نبی دے تابعدار نے او دین دے پہریدار نے جڑے پاک نبی دے یار نے او جنت دے حقدار نے تینو عمر جرار دی شان دساں جنو پاک نبی خود منگیا ہے تینو عمر جرار دی شان دساں جنو پاک نبی خود منگیا ہے میرے آقا دے ہر دشمن نو جن سولیوں تے ٹنگیا ہے میرے آقا دے ہر دشمن نو جن سولیوں تے ٹنگیا ہے بن میرے نبی دی مراد نے جڑے میرے نبی دی مراد نے او دین دے پہریدار نے جڑے پاک نبی دے یار نے او جنت دے حقدار نے جڑے پاک نبی دے یار نے او جنت دے حقدار نے السلام